سارے۔ جی السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے جس طرح تسی دیکھ رہے ہو جناب، عبداللہ بھائی گوجرے توں کل رات ویڈیو لائی سی کہ بھالو دی، کہ بھالو جناب ڈیرے غازی خان توں واپس آ گیا۔ ایہہ عبداللہ بھائی نیں، ایہناں دی تیسری یا چوتھی ویڈیو چینل تے ہیگی آ۔ سردیاں دے وچ مینوں ملن آئے سیگے تے جناب ہن گرمیاں چ فیر حاضر ہوئے آ۔ اودوں میرے نال پورا اک دن گزاریا سی ایہناں نے، ویڈیو شیڈیو بنائی سی، سارا کچھ، نال ایہناں دا بھائی وی آیا سی۔ تے اج عبداللہ بھائی اکلے نیں جناب، سپیشلی بھالو نوں ملن آئے آ۔ پہلی ویڈیو اسی بھالو نال بنانے آں کہ ویکھدے آں کہ اینا دیر ایہناں دے کول رہیا، بھالو میرے کول وی رہیا، ہن ڈیرے غازی خان اوہناں دے کول چلا گیا۔ تقریباً پچھلے رمضان چ دتا سی 2021 دے، 2022 جون 26، اج سنڈے دا دن آ۔ تے سب توں پہلے عبداللہ بھائی نال ملاؤنے آں۔ ریگولر اپنا کہہ لو کہ سبسکرائبر نیں بھائی، ریگولر ویڈیو واچ کرن والے نیں۔ تے پہلے تے عبداللہ بھائی نال ملوانے آں، تہانوں دسدے کتھوں آئے آ۔ تے نیکسٹ which check کردے آں کہ واقعی ہی بھالو اپنے پالے پرانے مالک نوں پچھاندا کہ نہیں پچھاندا۔ ایہہ تے ہن ویڈیو تسی اگے ویکھ ہی لینا ہیگا۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام، السلام علیکم۔ عبداللہ بھائی موبائل جیب چ پا لیا، میں موبائل جیب چ پا لیا۔ جداں کہ ایدھر، ہاں جی، جداں کہندے نا سگریٹ نوشی الاؤ نہیں ہیگی، ہن ویڈیو چ موبائل الاؤ نہیں ہیگا۔ ٹھیک ہو گیا۔ تے عبداللہ بھائی کیہڑی جگہ توں آئے آ؟ گوجرے چ میرا رہائش ہے اپنی۔ گوجرا شہر، پنڈ، کیہڑی جگہ توں؟ اڈے دے نال ہی ہے مہندی محلہ اپنا۔ مہندی محلہ، گوجرا شہر ہی آندا؟ ہاں جی، شہر ہی گوجرا اپنا۔ تے کنی دیر تہاڈے کول رہیا سیگا بھالو؟ ایہہ ماشاءاللہ 2 سال رہیا۔ 2 سال رہیا تہاڈے کول؟ ہاں جی۔ ایہہ کنی عمر ہو گئی ہونی ایہدی فیر؟ ایہہ 3 سال توں تے اپر نہیں ہو گیا؟ سال ہو ہی جائے گی۔ ہے نا؟ 3 سال تے کچھ اپر ہو گیا ٹائم۔ تے اینا ٹائم تہاڈے نال گزاریا عبداللہ بھائی، راتی ویڈیو ویکھی ایس جگہ تے سی کہ جتھے آہ لال جیہا برتن پیا تے راتی کتی کراس کرائی ایہدے کولوں۔ اوہ تے اتفاقاً اودھروں اوہ آیا تے اودھروں اک پنڈ دا نال باغے والے پنڈ دا بندہ آ گیا، اوہنے کہیا جی ارسلان بھائی ایتھے آیا جی، تے بھائی ایتھے میرا سی، اوہنے کہیا جی کتی کراس کراؤنی اے، ساڈے کول رشین کتی آ تے ایداں ایداں۔ میں کہیا جی میل اپنے کول دو کھڑے آ، اک بلیک دے وچ آ، اوہ تسی ویکھیا کہ پتہ نہیں کہ نہیں۔ ہاں جی، ہاں جی۔ تے اک جیہڑا ہیگا وا اوہ میں کہیا وائٹ دے وچ، اوہنے کہیا جی وائٹ کول کراؤنی اے تے راتی فیر کراس کرائی۔ ویڈیو ویکھ کے، نوٹیفکیشن ویکھ کے کی محسوس ہویا؟ پچھان لیا سی پہلے ہی؟ بس میں تے پچھان ہی لیا، میں اوسے ٹائم ہی کال کیتی، میں کہیا آ جانا صبح، حالانکہ میں بزی بڑا سی، کم سی میرا، تے میں آ گیا، میں کہیا چلو کوئی نہیں۔ بھالو نوں مل کے آؤندے آں۔ بھالو نوں دیکھ ہن جناب، اوس چوتھے نمبر والے کھڈے دے وچ تہاڈا بھالو بند آ۔ جا کے ویکھو، کھول کے آواز دیو۔ نام وی اوہدا بھالو نہیں چینج کیتا ہیگا، نہ اوہناں نے چینج کیتا سیگا۔ چلو ذرا کھول کے ویکھو، ذرا اگے ہووو، میں تہاڈی ویڈیو بناؤنا جناب۔ آؤ جی، تہانوں دکھانے۔ ہاں جی، تے ویکھدے آں جی کہ بھالو تہانوں پچھاندا کہ نہیں پچھاندا جی۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے بھالو۔ نہیں آیا، باہر نہیں آیا، ڈردا۔ باہر آیا، ایہہ سانوں بھل گیا لگدا۔ نہیں، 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 بھالو بھلیا نہیں ہونا۔ پتہ کی گل آ، نالے ایہہ ڈردا وی ایتھے دوسرے جانوراں دی آواز سن کے نا، کتیاں دی۔ دیکھو ہن ذرا مستی مستی کردا کہ نہیں۔ باہر کڈھ لئیے۔ تے سانوں لگدا، مینوں لگدا بھل ہی گیا اپنے پرانے مالک نوں، ہیں؟ اگلے لاڈ ہی اینے دتے، پرانے بھل گیا۔ تینوں پرانا مالک ملن آیا، توں بھل گیا یار۔ لے عبداللہ بھائی، سنگلی پھڑ لو، میں سنگلی لاہی نہیں سی ہیگی سویرے دی، دئی نہیں نال ہی سی۔ پھڑدے آں۔ لے ذرا باہر لیاؤ، ذرا ویکھدے آں باہر آ کے کی ریئیکشن دیندا ہیگا۔ تسی آؤ ذرا، اینوں اودھر چھاں تے لے کے جانے آں، نالے اودھر ہادی دا وی دھیان رکھدے آں۔ ایدھر نوں لیاؤ ذرا ایتھے۔ ایتھے ہو، نروس نہ ہو جاوے ذرا نا۔ ایتھے ایدھر نوں کر لو ذرا۔ بھالو میں ہی لے کے آیا تھا، اور کس نے لے کے آنا تھا؟ اوہ منجے والی جگہ تے کڈھو، ہادی منجا تھوڑا پرے نوں کر لیں، گوہا گوہا گندا ہی نہ ہو جائے کتے۔ اوپر ہادی دے کول۔ نیچے، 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 نیچے اتار، ہادی نے ڈر جانا۔ آ جا، آ جا، نیچے۔ میں نے آپ کو سوٹی اس لیے پکڑائی تھی، اوہنے گجایا ہویا نا منجے تے چڑھنا اوتھے۔ نیچے اتر۔ پھڑ کے لاہ سی۔ اوہنے کہیا وی مینوں منجے تے بٹھا، اوہنے گجایا ہویا نا، اشارہ کردا سی تے اوہنے اوہ چھوٹا کی ناں دا، اوہناں دا بیٹا جیہڑا، اوہنے گجایا ہویا سیگا، کہندا ارسلان بھیا میں نا ٹپے سے گجایا، ٹپا مار کے نا کھٹڑے پہ چڑھ جاتا ہے۔ اوہنے اشارہ کردا منجے چڑھ جاندا۔ آواز دے ہن ذرا ہن۔ چڑھدا تیرے اتے؟ آ گیا، آ گیا، آ گیا بھائی، آ گیا۔ ایڈی تے گل ہیگی۔ ہیں؟ نہیں، نہیں، پچھان رہیا، پچھان رہیا، آواز دے نا ذرا تھوڑا۔ نہیں، پچھان رہیا بھائی، پچھان رہیا۔ کل دی میرے نال ہی لت لا کے رکھی اگلے نے تاں۔ بھالو۔ بھالو، بھالو۔ ہن میں دیکھدا مینوں آہندا۔ بھالو، آ گیا، آ گیا، آ گیا۔ یار ماشاءاللہ بڑا ہی سوہنا میل سی۔ تے عبداللہ بھائی، لینا واپس ہن کہ نہیں؟ نہیں جناب، ہلے تے گرمی بہت ہے۔ میں تے ایہی کہواں گا دوستاں نوں نا، میرے کول جگہ وی ہے، جگہ وی، ایہہ گل نہیں، رولا گرمی بہت ہے تے اتوں پکھا وی نہیں ہے، نہ پانی دی موٹر لگی ہے۔ لین نوں میں کنے جانور رکھاں میں؟ جتھے رکھنا سائیڈ والی جگہ تے اوتھے؟ شوق ختم کیتا، ہاں جی، ایداں ہی۔ اچھا، اچھا، اچھا۔ تے کوئی نہیں گا، دیکھ سکدے ہلے وی دوست گرمیاں چ بال ایہدے کنے آ۔ ہاں، حالانکہ دسیا سی نا ویڈیو دے وچ اوہناں نے ٹرم کر دتا، فیر وی 4-4، 5-5 انچ نالوں تے زیادہ ہی بال ایہدے سلکی، ایہنے تے بھالو پورا ہلے بن جانا ہے۔ عبداللہ، کی محسوس ہویا دس، اینی دیر بعد ویکھیا جا کے لائیو؟ میں تاں دیکھو تہاڈے سامنے صرف ایہنوں دیکھن لئی آیا، حالانکہ اینی دیر ہو گئی۔ کوئی سوچیا سیگا کہ یار ہن میں بھالو نوں دوبارہ وی ویکھ سکاں گا، ہتھ لا سکاں گا؟ اوہ کتے اپنا پنجاب دے اخیرلے سرحداں دے وچ چلا گیا، دیکھیا تاں میں کہندا لبڑ گیا ایدھروں۔ نہیں، آ گیا، آ گیا، پتہ لگ گیا بھائی، پتہ لگ گیا نا۔ تھوڑا تھوڑا پتہ لگ پتہ لگ گیا، ہاں۔ اوتھے نروس سی نا کتیاں دے وچ نا، تے پچھانن لگ پیا بھائی، لاڈیاں کرن لگ پیا، جھولی چ آ گیا۔ جدوں میں اوتھوں لے کے آیا سیگا نا، ایہدے ہتھ ایہہ اینی اینی گٹھ گٹھ جنی جت سیگی ایہدے اتے۔ ایداں ہی۔ ایداں ہی کہ نہیں؟ اودوں نالے سردی سی، اس توں علاوہ اپنا منیا نہیں سی ہیگا۔ جدوں کٹیا گیا نا، فیر جت ہن دوبارہ آ رہیا وال ایہدے، فیر خوبصورت بندا جا رہیا ہیگا جی۔ ایہہ نیں جی عبداللہ بھائی، ٹھیک ہے، بھالو دے پرانے مالک تے گوجرے توں جناب آئے آ۔ بھالو اپنا عبداللہ بھائی نے بڑی محبت نال جناب ایہہ مینوں تاں جوڑا سیل کیتا سیگا، میل تے فیمیل۔ ایہہ جناب سویٹی سیگی، سویٹی ایتھے اک دوست نوں سیل کیتی سی پہلے اسیں، میرے کول ہی سیگی، ایتھے گواچ گئی سیگی اوہ، ہیٹ توں کتے باہر نکلی آ۔ پہلے زخمی ہو گئی سیگی، کراس کروائی تے اس توں بعد جیہڑا ہیگی ایتھے گیٹ دے تھلوں کتے نکل کے ایہہ وڈی تے اوہ گواچ گئی سیگی۔ پتہ نہیں کدھر دی کدھر نکل گئی، اوہدا کوئی پتہ نہیں لگا سانوں۔ تے ایہہ جی اوہدے نال دا بھالو، تے ایہہ جی بھالو دے مالک عبداللہ صاحب۔ ذرا لاڈیاں لوڈیاں کر لین۔ عبداللہ بھائی، اپنے موبائل چ وی بنانی ہے کہ نہیں؟ نہیں نہیں، بناواں گے۔ موبائل چ وی، موبائل چ وی بنا لو جناب، بھالو نال یاداں تازیاں کر لو۔ اج 26 جون، گرمی وی عروج تے آ، ٹھیک ہے۔ تے تسیں وی جناب اینی دوروں سفر کر کے سپیشل ساڈے کول پہنچے ہو بھالو نوں ملن واسطے، ہیں؟ بالکل بالکل، ایداں ہی۔ کیا بات ہے جی۔ بھالو، بھالو، کیسا لگ رہیا وا اپنے پرانے مالکاں نال مل کے؟ تے ایہہ عبداللہ بھائی، تسیں ویڈیو ویکھی ہونی، میں فیر سیل واسطے لا تا ہیگا۔ ایہہ فیر میں دے دینا، میں نہیں رکھنا یار، ایتھے اپنے کول رکھن دا میرا حساب کوئی نہیں۔ ساڈے کول اوہ گلٹیر ٹائپ کتے نیں سارے، کی پتہ ہوندا اوہناں دا، کی نہ ہووے۔ ایہہ ایہناں دے کسے داڑھ چ وی آ گیا تاں اوہناں دھیڑ دوڑ دینا ہے۔ میں تاں دوستاں نوں ایہی کہواں گا، جس کول وی جائے گا، گھر چ روے، بالکل ٹھیک ہے۔ اک نمبر چیز ہے تہاڈے سامنے ہے، دیکھو ذرا، پیور چیز آ۔ بال وی تسیں دیکھ سکدے، ہلے وی گرمیاں دے شیڈنگ ہوئی ہے تے تاں وی بال ایہدے ہیگے۔ نہیں، بال ایہدے تے پورے آ بھائی، جت چت عین مست ہیگی۔ بس کہہ لو ایہہ پیار دے بھکھے ہوندے نیں، پیار چاہیدا ایہناں نوں۔ اویلا اوہناں نے اینا گھر چ گھجایا سی، کھلے رکھدے سیگے، اوہناں نے اشارہ کردا تے چھال ماردا منجے چڑھ جاندا سیگا۔ ایہناں نے ایہی سمجھیا کہ پتہ نہیں مینوں منجے تے ہی لگدا چڑھان لگے آ۔ تے امید آ کہ فیر اک اچھے گھر جائے گا جناب ایہہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ یا اک اچھی بریڈنگ واسطے وی استعمال کیتا جا سکدا میل، ٹھیک ہے۔ ہلے وی پرفیکٹ کنفرم میل ہے۔ کنفرم میل ہیگا۔ ہن ریسنٹلی پچھلے کچھ ٹائم پہلے، 3، 4، 5 مہینے پہلے میں ایہدے بچے نہیں سیل کیتے؟ اٹھ بچے سیل کیتے اوس سویٹی دے نال۔ ہاں جی، ہاں جی۔ جیہڑی وڈی سویٹی سی میرے کول، اوہ وی میں دتی سی اوہناں نوں۔ اک فیمیل ایہدی ایتھے باگے والی جی کھڑی ہے آ پچھلے پاسے، دو چار گلیاں چھڈ کے نا، اک بچہ بھالو دا اوتھے کھڑا۔ تے بہت شکریہ عبداللہ بھائی، تے بڑا اچھا لگا جناب سانوں کہ تسیں جناب اپنا جانور نوں بھلے نہیں، بھاویں سیل کر دتا، دے دتا، فیر وی تہانوں یاد رہیا تے اوہدی ویڈیو ویکھدیاں سار جناب تسیں سویرے ارلی مارننگ ہی ساڈے کول جناب پہنچ گئے ہو۔ بالکل ایداں ہی۔ تے امید ہے کہ عبداللہ بھائی، ساڈی تے دعا وی ہے، کوشش وی ہے کہ اچھے ہتھاں جائے گا، بالکل سیف ہینڈ جائے گا، تاکہ ایہدی کیئر وی اچھی ہووے۔ ہاں جی۔ تے بے دھڑک ہو کے کوئی فیملی والا، بچیاں والا بندہ لے لوے، بچیاں نوں کچھ نہیں کہندا۔ ہادی، اس کو پیار کرو، تھوڑا سا پیار کرو اس کو۔ ہاں، ڈرنا نہیں، پیار کرو۔ ہاں، ہادی پیار کر رہیا جی ایہنوں۔ ہادی، کیسا لگا آپ کو یہ؟ پیارا۔ پیارا لگا آپ کو؟ ہاں، ہادی کو جی لگا جی پیارا۔ سوٹی نیچے رکھ دے، ادھر سائیڈ پہ کر دے سوٹی، ڈر جائے گا جی پھر۔ عبداللہ، پھڑ لا ماڑا جیہا ذرا۔ اب کر پار اسے۔ ڈر تو نہیں لگ رہا آپ کو؟ نہیں۔ نہیں لگ رہا۔ دیکھ، ہن ایہنے وی تے ہتھ لایا ہی ایہناں نوں، پھڑیا ایہنوں میں تد کر کے، کتے فیر وی کی پتہ ہوندا ہجے نروس ہی نہ ہو جاوے۔ بہرحال ایہہ کہ جتھے جا کے اٹیچ ہو جاندا ہیگا، کسے نوں کچھ نہیں کہندا ہیگا۔ تے چاچو ویڈیو، ہاں، ویڈیو کو پیچھے ہو کے سبسکرائب کروا پھر پہلے۔ چینل کو سبسکرائب کیجیے، سبسکرائب، بائے بائے۔ دوبارہ بولو اونچی آواز سے۔ چینل کو سبسکرائب کیجیے، سبسکرائب، بائے بائے۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔